جڑی رات شب برات آ رہی نا اے تو آڑی تے میری رب نہ صلح کران آ رہی میری ملت دے نوجوانوں صلح کر لیو شیطان انسان دے دل وچ اے وسوسہ ڈال دے کہ کل گناہ کیتا سی توبہ کیتی سی آج پھر کر لیا ہن کیڑا منہ لے کے رب کول جانا نہ جائیں اللہ فرماتا بندیا کدھر شیطان دے آنکھیں لگ کے میرا بوا نہ چھڑ دیں اللہ فرماتا گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا جے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڑی بھی معافی دی عادت ہو گئی ہے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید بڑی معروف ہے کہ مبارکہ پڑی اللہ رب العزت نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما فرمایا او لوگ جنہ دیاں راتاں اپنے رب دی بارگاہ وچ قیام اور سجدے دی حالت وچ بیت جاندیاں نے قرآن مجید اندر اللہ کریم نے رات دے متعلق ارشاد فرمایا لتسکنوا فیہ فرمایا اساں اس رات وچ سکون رکھے رات نو اساں سکون واسطے بنائے اسی دنیا دار اس سمجھنے کہ رات ہو رہی اللہ نے ساؤن لی بنائی ہے قرآن وچ اللہ نے ساؤن دا ذکر نہیں فرمایا سکون دا ذکر فرمایا فرمایا سا رات نو سکون لی بنائے اساں دنیا دار رات سو کے گزارنے ہاں پر اللہ والے رات جا کے گزار دینے کسی نو راتی لیٹ کے بستر تے سکون مل دے تے کسی نو راتی مسلح تے کھلو کے سکون مل دے کسی نو راتی سو کے سکون مل دے تے کسی نو راتی جاگ کے سکون مل دے کسی نو راتی سکون وچ سکون مل دے اور کچھ اور جنہاں نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم او دی یاد وچ تڑپ کے پھڑک کے سکون مل دے تو سکون اپنا اپنا ہے رات پونے 3 ہو گئے تو تسی انج بیٹھے ہو کہ جویں ہون محفل شروع ہوئی تسی اپنے نرم گداد بستر چھوڑ کے آئے تسی اپنی نینداں قربان کیتیاں تسی اخراجات کر کے محفل تک پہنچ کے آئے اپنے ماں باپ مکان دکان اولاد تسی سوشل میڈیا سارا ٹک ٹاک فلماں ڈرامے گانے سب کچھ چھوڑ کے ایتھے محفل جا کے ادھی رات ویلے کیوں بیٹھے ہو ادا مطلب ہے تانوں عشق دی رمز دی سمجھ آ گئی تانوں سکون انہاں ساری چیزاں چ نہیں ملیا جڑا تسی ذکر مصطفیٰ وچ لیون واسطے آئے ہو گرامی قدر حضرات انسان کل کوٹھی ہوئے کار ہوئے بنگلہ ہوئے بینک بیلنس ہوئے پر دل چ سکون ہی نہ ہوئے تے کس کم کوٹھی تے کار ہوئے ککھاں دی کلی ہوئے سکون ادا مطلب ہے اصل دونوں سکون ہے تو تسی بالکل ٹھیک جگہ آئے ہو میں دیکھ رہا کہ سارے نوجوان محفل کروان والے بھی نوجوان تے محفل تے آن والے بھی زیادہ نوجوان ہیں او دو بابے میں ویکھیا وزیر آباد ماشاءاللہ آئے نے ہر محفل تے پہنچ دین اللہ کریم انہاں دا بھی آنا قبول فرمائے ہن میرا دل کردا ہے کہ شب برات پرسوں آ رہی ہے نالے میں نوجوانوں نے شب برات دی تیاری کرا دے ماں ایک باری اونچی سے سبحان اللہ فرماؤ تے میں پڑھا قرآن بھائی اے میں بیڑ ہی بیٹھا نا اور اونچا بولو سبحان اللہ اے بکلاں کھولو نال دے بیلی دا ہاتھ پکڑو تے اونچا کر کے انی اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے اسٹیج والے انہاں کولو صحیح نہیں بولیا جا رہا تسی بولو بولا سبحان اللہ بولو یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ فرمائے اس رمضان شریف وچ مدینہ طیبہ حاضری ہو جائے تے عمرہ بھی کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے یا اللہ جڑا کھڑا ہے یا بیٹھا ہے جتھے بھی یہ ہاتھ چکے سبحان اللہ فرمائے اج رات خواب وچ کملی والا آپ تشریف لے کے آوے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ان سنیے قرآن اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون فاذكر اسم ربك وتبتل إليه تبتيلا
4 آیات میں قرآن دیا پڑھیاں تے چاروں دا ترجمہ کسے بابے کو کرواواں تے اس بابے نے آکھیا سی کہ لگی والیاں دی اکھ نہیں لگ دی، اے رفیق تو تارے گندا رہو، پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے۔ پورا قرآن پڑھ کے دیکھ لو نوجوانوں، اللہ نے پورے قرآن چ کدھر سون والے دی تعریف نہیں کیتی، اللہ نے جدو کیتی قرآن سے جاگن والے دی تعریف کیتی ہے۔ من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین، جڑا راتاں نو اٹھ کے قیام نہ کرے کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکدا۔ اور میں تے اکثر اس جملہ کہنا کہ عشق پاویں مجازی ہوئے یا حقیقی ہوئے، محبوب راتاں نو ہی ملدے نے، اور میرے جملے تے شب معراج گواہے کہ محبوب راتاں نو ہی ملدے نے۔ اللہ فرماندا ہے بندیا جے میں تیرا محبوب ہاں تے مینوں ملنا ہی تے راتی اٹھ، سینہ تم بلا نوم، جدو سارا جگ ستا ہوئے ایک تو جاگدا ہوئے ایک میں جاگدا ہوا، اس ویلے سجدے تے رکوع چ نیواں ہو کے تو آکھے سبحان ربی العظیم سبحان ربی الاعلی، اب ویکھ لے میں نیواں تو عظیم، میں نیواں تو اعلیٰ، میں نیواں تو اونچا۔ اللہ فرماتا ہے ادھی رات ویلے میری بارگاہ چ نیواں ہو کے مینوں اونچا کھیا کر، میں تینوں سارے جگ تو اونچا کر دیواں گا۔ اجازت ہوے تے دا ترجمہ پیر باہو کولو کروا کے دیواں۔ او ساؤنڈ والے میرے ول بھی دھیان کرو بھائی، اونچی سبحان اللہ فرماؤ سارے بھائی۔ مینوں پتہ رات دے 3 بجے بندہ سبحان اللہ کہن جوگا رہندا تے نہیں، پر رات دے 3 بجے بندہ تقریر کرن جوگا بھی نہیں رہندا۔ میں تیسری تقریر کرن لگا عشاء تو لے کے ہون تک، سیال کوٹ ساں تے سیال کوٹیاں دا دا لگ گیا، انہاں آکھیا چلو اج سیال کوٹ نے تے واہ ساریاں تقریراں کٹھیاں کروا لو، تو میں حاضر خدمت ہو گیا۔ ہن حاضرین محتشم میں تانوں شب برات دی تیاری کراواں۔ عارفاں دے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نہ آوے تے دنے بہت حیرانی او عارف دی گل عارف جانے کی جانے نفسانی کر عبادت خود حاصل تیری تیری ضائع گئی ہے جبانی ہوں میں قربان تھی باہوں جنا ملیا پیر جیلانی۔ اللہ فرماتا رات سو کے گزارن والے کدے رات میرے لئے بھی گزاریا کر۔ اج دا نوجوان ٹک ٹاک تے فیس بک تے ساری رات جاگ دے، چوکاں چ کھلو کے ساری رات جاگ دے، فیکٹری اوور ٹائم لگانا ہوئے نیند نہیں آؤندی، گھر چ بیماری آ جائے نیند نہیں آؤندی، کاروبار چ گھاٹا پہ جائے نیند نہیں آؤندی۔ اللہ فرماتا ہے یاراں لے بھی جاگ لینا ہے، کاروبار لے بھی جاگ لینا ہے، بیماری لے بھی جاگ لینا ہے۔ اللہ فرماتا ہے سارے لے جاگ لینا ہے، کدے رب لے بھی جاگ لیا کر۔ رات آ رہی جاگن دی، قبر دے نیچے جا کے نا، قبر زمین دے نیچے اتنا سونا کسے جگانا ہی نہیں، ساری زندگی قیامت تک ستیا رہنا ہے۔ اس واسطے اللہ والے فرماتے ہیں زمین دے اتے جاگ جا، جا کے تے زمین دے نیچے آرام نال سو جائیں، قیامت تک کسے نہیں جگانا۔ میری ملت دے نوجوانوں، آج جڑی رات آ رہی ہے نا شب برات، یہ آ رہی ہے توبہ دی رات۔ توبہ رب نو بڑی پسند ہے، نوجوان توبہ کرے رب نو ایڈی کوئی چیز پسند نہیں جنہیں نوجوان دی توبہ رب نو پسند ہے۔ اگر نوجوان توبہ کرے تے اللہ کریم انہوں اپنے ولیاں چ شامل کر لیندے، اولیاء اللہ دے اندر شامل کر لیندے۔ نیک توبہ کرے اللہ او دے درجے بلند کر دے، گناہگار توبہ کرے اللہ او دے گناہاں دی معافی نصیب فرما دیندے۔ میری ملت دے نوجوانوں، آ رات آ رہی توبہ دی رات، آ رات آ رہی اپنے رسے رب نو مناون دی رات۔ ایک دن نا اللہ دے نبی حضرت موسیٰ نے عرض کی تھی یا اللہ بارش نہیں ہو رہی،
قوم آ کے عرضہ کر دی نبی اللہ بارش کرو دی دعا کرو. آپ نے فرمایا آؤ کھلے میدان تیہ چ چلیے تے بارش دی دعا کریے. اللہ دے نبی ہاتھ چکے عرض کی تیرا نبیاں قوم آ گئی بارش دی ضرورت ہے. اللہ فرمایا بارش تے نازل ہو جائے گی دعا بھی قبول ہے پر اجے نہیں آنی. یا اللہ کیوں؟ فرمایا تہاڈے قوم دے اندر ایک نوجوان ہے انہوں ساری زندگی گزر گئی میری نافرمانیاں کر دیاں وہ بندہ باہر نکل جائے اسی بارش بھیج دیواں گے وہ دے گناہاں دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی. اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا بھائی رب فرماندا بارش تے آ جائے گی پر تہاڈی قوم چ ایک منحوس ہے وہ دے گناہاں دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی وہ باہر نکل جائے بارش آ جائے گی. بھیڑ والیو پتہ سارے نو اپنی اپنی کیتی دا ہوندا ہے. اس انسان نے جدو اپنے گرے پانچ چھاتی ماری نا ان زندگی دے پچھلے گناہ یاد آگئے انہیں اج کر کے روکے آسمان وال ویکھیا تے کہنے لگا میرے گناہ نہ تیرا کی بگڑیا ہے میرے گناہ نہ تیرا کی بگڑیا ہے. آسمان وال ویکھے کہنے لگے یا اللہ میرے گناہ نہ تیرا کی بگڑیا ہے. رو کے کہنے لگا یا اللہ جی اج میں باہر نکل گیا بارش تے آ جائے گی قیامت تک میری نسل لوگوں نے میرے مارنے نہیں. انہاں دا باپا دادا بڑا گناہگار سی. رو کے کہنے لگا یا اللہ میں چھپ کے گناہ کردا رہیا اج میں تیرے کولوں چھپ کے توبہ کرن لگا. عرض کر دے یا اللہ معافی دے دے اج میرے گناہاں دی معافی دے دے. نوجوانوں نالے روندا نالے آسمان ول ویکھدا نالے عرض کردا اے فضل تیرے دی آس کریمہ اور امید نہ کوئی یہ صدقہ اپنے پاک نبی داؤ یہ بخش خطا جو ہوئی یہ صدقہ اپنے پاک نبی داؤ یہ بخش خطا جو ہوئی. پتہ نہیں کہڑے درد نالوں نے اللہ دی بارگاہ وچ توبہ کی تھی اچانک چھم چھم بارش آ گئی. اللہ دے نبی نے عرض کی تھی یا اللہ باہر بھی کوئی نہیں نکلے آؤ. عرض کی تھی یا اللہ بارش بھی آ گئی. اللہ نے فرمایا موسیٰ اے بھی میری صلح ہو گئی ہے. عرض کی تھی یا اللہ مینوں بندہ بھی کھا دے جنہیں آج اپنے رب نو یاد کیتا ہو اپنے رب نو راضی کر لے آئے. اللہ فرمایا موسیٰ ساری زندگی گناہ کردا رہیا نہ کسے نو نہیں وکھایا ہن کیویں وکھا دیواں ہن تے ساڈی صلح ہو گئی. فرمایا ہن کیویں وکھا دیواں ہن تے ساڈی صلح ہو گئی. آ جڑی رات شب برات آ رہی نا اے تہاڈی تے میری رب نال صلح کران آ رہی. میری ملت دے نوجوانوں صلح کر لیو. شیطان انسان دے دل وچ اے وسوسہ ڈال دے کہ کل گناہ کیتا سی توبہ کیتی سی اج پھر کر لیا ہن کیڑا منہ لے کے رب کول جانا ہی نہ جائیں. اللہ فرماتا بندیا کدھر شیطان دے آنکھیں لگ کے میرا بوا نہ چھڑ دیں. اللہ فرماتا گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا. یہ تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڈی بھی معافی دی عادت ہو گئی ہے. اللہ فرماندا تو آ جایا کر تو کدھر شیطان دے آنکھیں لگ کے رب دا بوا نہ چھڑ دیں. آ جایا کر توبہ کر لیا کر. میرے تے تیرے نبی نے فرمایا جڑا گناہ کر کے توبہ کر لوے میرے آقا نے فرمایا او انج سمجھے جی میں گناہ کیتا ہی نہیں جی میں کیتا ہی نہیں. جدو آدم علیہ السلام نو بنا کے نا تے اللہ نے فرمایا نا سجدہ کرو سارے فرشتیاں سجدہ کیتا شیطان اکڑ گیا. اللہ فرمایا سجدہ نہیں کردا کہنے لگا میں نہیں کرنا کہنے لگا میں نہیں کرنا. اللہ نے فرمایا نکل جا پھر میری بارگاہ چوں فخرج منها فانک رجیم وان علیک اللعنۃ الی یوم الدین. فرمایا قیامت تک تیرے تے لعنت برسن گیاں نکل جا مردودا. وہ ٹریا نا تے مڑ مڑ آدم ول ویکھے مڑ مڑ آدم ول بڑے غصے نہ ویکھے. اللہ فرمایا ذرا واپس آنا واپس آیا. اللہ فرمایا اے میرے آدم ول ان کیوں ویکھنا ہے کہنے لگا ادی وجہ تو میری ہزاراں سال دی عبادت ضائع ہو گئی میں تیرے قرب والا ادی وجہ تو اج میں تیرا مردود ہو گیا میں آدم کو بدلہ لینا. فرمایا کیویں بدلہ لویں گا کہنے لگا مینوں تیری عزت دی قسم ہے ربا
فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ مینوں قسم تیری عزت دی میں ایدے پتراں نو اغوا کر لینا ہے لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمَ او جڑا رستہ تیرے ول آوندا نا میں اس راہ تے بیٹھ جانا ہے میں تیرے بندیاں نو تیرے تک نہیں ہون دینا میں تیرے بندیاں نو تیری بارگاہ چ نہیں ہون دینا تے جدوں تو قیامت نو انہاں بندیاں نو دوزخ وچ سٹے گا میرا بدلہ پورا ہو جائے گا اللہ فرما تو میری عزت دی قسم چکی ہے نا تے منوں بھی اپنی عزت دی قسم ہے کہنے لگا تو کیوں قسم چکنا ہے اللہ فرمایا 80 سال زندگی میں دیواں گا 90 سال زندگی میں دیواں گا 100 سال زندگی میں دیواں گا ساری زندگی میرا بندہ تیرے اکھ لگ کے گناہ کرے گا پر جدوں دا آخری ویلا آیا نا تے انہیں اکھ وچ اتھرو لیا کہ ایک باری معافی مانگ لی تے مینوں اپنی عزت دی قسم ہے ساری زندگی دے گناہ معاف کر دیواں گا میں بھی معاف کر دیواں گا عدد دن اللہ نے قلم نو فرما تقدیراں لکھ قلم لکھن لگی نا تے قلم نے عرض کی تھی یا اللہ لکھنا کیے نون والقلم وما یسطرون قلم لکھن لگی تے اللہ فرمایا قلمیں کی لکھیں گی یا اللہ حکم ہوئے فرمایا پہلے آدم علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ کی قانون ہے فرمایا قانون ہے وے آدم دا جڑا پتر تے امتی نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا فرمایا ہن حضرت نوح علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ قانون کیے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا فرمایا ابراہیم دی امت دا قانون یا اللہ قانون کیے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا فرمایا داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ قانون کیے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا اللہ فرمایا موسیٰ دی امت دا قانون یا اللہ انہاں دا قانون کیے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے عرض کر دیے اگے کی لکھا اللہ نے رجا فرمایا عیسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ عرض کر دیا اللہ دا قانون کی ہے اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت جان کے گناہگار دوزخ جان کے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھاؤ اللہ نے فرمایا آخری نبی امت محمدی امت دا قانون لکھ قلم نے پوچھیا ہی نہیں آپ ہی لکھن لگی اللہ نے فرمایا نکل میں ٹھہر جا کی لکھن لگی ہیں عرض کر دیا اللہ قانون بدلتا ہی نہیں نہ پرانا قانون لکھن لگی ہیں اللہ فرمایا کل میں ٹھہر جاؤں ایتھے قانون بدلنے عرض کر دیا یا اللہ کی لکھا فرمایا لکھ امت گناہگار رب بخشنہار تیرا میرا قانون ہی وکھرا سارے نبیوں دی امتاں دا قانون وکھرا محمد عربی دے نوکراں دا قانون وکھرا فرمایا لکھ امت مذنبۃ و رب غفور لکھ امت گناہگار تے رب بخشنہار میری ملت دے نوجوانوں بڑا بدبخت ہونا ہے بندہ جڑا اس رات بھی اپنے رسے رب نو نہ منا سکے یہ رات سون دی رات نہیں یہ جاگن دی رات آ رہی انہوں کہندے نے شب برات برات دا مطلب ہوندہ ہے آزادی شب دا معنی ہے رات یعنی آزادی دی رات آ رہی ساڑی دوزخ تو آزادی دی رات آ رہی شب توبہ آ رہی توبہ دی رات تر جوانی توبہ کردن شیوائے پیمبری یاد رکھو جوانی چا توبہ کرنا ہے نبیان دا شیوائے تر جوانی توبہ کردن شیوائے پیمبری وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار اور بڑھے بارے تے بھیڑیا بھی بڑا پرہیزگار ہو جاندہ ہے وہ کہندہ میں گناہ کردہ نہیں اور تو کردہ نہیں تیرے کلو ہندہ نہیں یہ تا مطلب ہے توبہ تے اودو کرنی چاہی دیئے جدو انسان گناہ تے قادر ہوئے اس ویلے گناہ نو چھوڑے او دا رب بڑا ہی راضی ہوندہ ہے اللہ فرماندہ ویکھو انہیں میرے واسطے گناہ چھڑ چھڑیا اللہ قرآن جو فرماندہ ہے اللہ فرماندہ ہے تو ایک باری میرے لئے گناہ چھڑ کے توبہ تے کر فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ اللہ فرماندہ میں تینوں گناہ مادیاں نیکیاں بنا دے وانگا ایک دن نا حضرت عمر فاروق دا دور خلافت ایک نوجوان شراب پی کے تے مدینے دی گلی چ جا رہا ہاتھ چ شراب دی بوتل نشے دی حالت چ جا رہا اچانک دی نگاہ اٹھی تھی او سامنے گلی چ حضرت عمر فاروق آ رہے عمر فاروق دے چہرے تے دی نگاہ پئی تے اودے نشہ ہی اتر گیا انہوں خیال آیا کہ عمر ایدی تلوار نے تے کدے اپنے بیگانے دا فرق کیتا ہی نہیں انہیں تے میری گردن اڑا دینی ہے انہیں ارد گرد بیکھیا کو گلی ملے تے دوڑ جاواں پر کوئی گلی نہ ملی تو انہوں پتہ ہے کہ جدو بندے نو کوئی راہ نہ لبے پھر انہوں رب دا راہ لبدا ہے وہ
بڑھے بارے جڑا بابا کدے مسیتے نہیں گیا جدو نواں دھکے مار کے کٹ دیاں وہ بھی مسیتے آ جاندا ہے تے مسیتوں آواز آندی ہے ہن بھی آ گئے ہیں ہن بھی قبول ہے تسی فیکٹریاں چ کام کر دیو 5 دن بندہ چھٹی کرے تے فیکٹری والے دی پکی چھٹی کر دیندے نے ادا مطلب ہے فیکٹری چ 5 دن چھٹیاں کرے تے پکی چھٹی ہے رب فرماندا ساری زندگی چھٹی کیتی ہے ایک حاضری لوا جا اسی پچھلیاں بھی ساری لا دے حاضری لگوا جایا کر پچھلیاں بھی تیریاں حاضریاں لا دے مانگے اس نوجوان نے شراب دی بوتل پکڑی تے رو کے آسمان ول ویکھیا تے رو کے کہنے لگا کدے اج بچاویں نا کدے اج مرکل بچاویں نا نوجوانوں دی آنکھاں جتھلو آگے رو کے آسمان ول ویکھدا ہے نالے روئی جاگا نالے بے کے کہندا ہے رحمت دا اے دریا الہی ہر دم وگدا تیرا اے جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جا تی میرا رو کے کہن لگا یا اللہ پھلا والے درختوں پھلی لگ دین کنڈیاں والوں کنڈے لگ دینے میں تے کنڈیاں والا کنڈے گناواں دے بیج بیٹھا ہوں تو تے رحمت دے پھلا والا ہے یا اللہ تو تے رحمت دے پھل لئی جاؤ عرض کر دے یا اللہ بچہ ماں کو مار کھا کے ماں دی گودی چی آندا ہے انہوں پتہ ہے ہوندہ ماریا بھی ماں ہونے میں میں نے چپ بھی ماں نہیں کرانا ہے تے رو کے کہن لگا جب معافی دے دے میں نے پتہ ہے گناہ بھی تیرے کیتے نے معافی بھی تو ہی دینی معافی دے دے ترلائی کیتا ادھر عمر فاروق نیڑے آگے آپ نے پتہ سی یہ شراب پیندہ ہے فرمایا کتھوں آ رہے ہیں کہنے لگا بابا جیو میں دودھ لے کے پیاؤں دا سا فرمایا دودھ لے کے کتھے دودھ انہیں شراب دی بوتل تے کپڑا لپیٹ لیا چادر لپیٹ لی کہنے لگا اے بوتلے جو دودھ لے کے آیا فرمایا اے چادر کیوں لپیٹی کہنے لگا جو دودھ گرم بڑا سی تے بوتل پکڑی نہیں سی جا رہی تو میں اوپر چادر لپیٹ لی عمر فاروق نے فرمایا چادر کھول نالے چادر کھولے تے نالے رووے تے نالے آسمان بل بے کیا کہ کدے آج بچاویں نا کدے آج بچاویں نوجوانوں جدوں نے شراب دی بوتل تو چادر کھولی تے حضرت عمر فاروق نے ویکھیا تے بوتل وچ گرم گرم دودھ عمر فاروق ایک بار یودے وال تے ایک بار بوتل وال ویکھ کے فرمان لگے پتہ تینوں بھی ہے تے پتہ مینوں بھی ہے شراب دی بوتل وچ دودھ ہے بھی گرم سچی دسی کیتا کیا او دی چیخ نکل گئی تھے آسمان وال ویکھ کے تے رو کے کہنے لگا او دا ترلا ہی کیتا ہے ترلا ہی کیتا ہے عمر فاروق نے پھڑ کے سینے لایا متھا چم کے فرمان لگے لگدا جو کہ سچی توبہ کیتی ہے تیری توبہ نے دس دیتا ہے کہ جو سچی توبہ کریے تے جڑا شراب دا دودھ بنا سکدا ہے نا او گناہاں دی نیکیاں بھی بنا سکدا ہے فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ اللہ فرماتا بندیا یہ گناہ کاری لویں تے توبہ کر لیا کر میں تیرے گناہاں دیاں بھی نیکیاں بنا دے مانگا تیریاں غیر حاضریاں بھی میں حاضریاں لا دے مانگا میری ملت نوجوانوں بھیڑ والے ہو قرب و جوار تو تشریف لے کے آنے والے ہو تسی کو گلی چیز ہوئے تو اگ لائیے تے نہیں نہ لگ دی کوئی بھی گلی چیز ہوئے انہوں اگ نہیں لگ دی صوفیہ فرماندے نے بندیا تو بھی اللہ کل جانا ہے گلہ ہو کے جائیں کدرے اتھروان دے نال کدرے وضو دے مانی نال کدرے گلہ ہو کے جامیں تاکہ تو بھی دوزخ دی اگ تو بچ جامیں رات آ رہی آنسوان دی رات رون دی رات اپنے رسے رب نو منامہ دی رات گھر چ 3-4 بچے ہونا تے انہاں بچوں چ جڑا بچہ جلدی رو پوے نا ماں دا بڑا خیال رکھ دی ماں نے گھر چ چنگا چوکھا پکایا ہوئے تو گھر نہ ہوئے تے ماں ادلی چنگی موٹی رکھ دے دیئے باقی بچے اعتراض کرن نا تے ماں کہندی ہے وہ رو پیندا ہے نا وہ رو پیندا ہے ایدا مطلب ہے جڑا رو پوے نا او دا کم جلدی ہو جاتا ہے اللہ فرماندہ تو بھی رویا کر میرے تیرے نبی نے فرمایا ابکو فَإِلَّمْ تَبْكُوا فَتَبَاكُوا
حضور نے فرمایا جے تینوں رونا نہ آوے تے رون والا منہ ہی بنا لیا کر، او دی رحمت نو تیرے تے ترس آ جائے۔ اللہ نو نوجوان دی توبہ بڑی پسند ہے۔ رب انتظار کر دے کہ کدو گناہگار نوجوان آ جائے تے میں او دی توبہ قبول کر کے میں انہوں اپنے ولیاں چ شامل کر لواں۔ نوجوانوں جدوں اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نو زلیخا او 7ویں کوٹھڑی چ لے گئی نا، 7ویں کوٹھڑی 7 کمرے 7 تالے، نوجوان عورت وقت دی ملکہ، دھرتی تے زلیخا ورگی سونی کوئی نہیں تے یوسف ورگا حسین کوئی نہیں۔ اس طرح کر کے زلیخا نے دوپٹہ اتاریا تے اس طرح سٹیا، اس کمرے چ زلیخا دا بت سی، اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا۔ حضرت یوسف علیہ نبی علیہ السلام ویکھ کے فرمان لگے زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں سٹے؟ کہنے لگی میں دی عبادت کرنی ہے، اے میرا معبود ہے، میں دے چہرے تے پردہ کر دیتا ہے، میں گناہ کرن لگی ہوں، میرے رب میں گناہ کردہ ویکھے نا۔ تے حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا بے خدا پر میرا رب پیا بے خدا ہے۔ اس ویلے زلیخا حضرت یوسف دے قریب آئی۔ میری ملت دے نوجوانوں 7 کمرے ہومن، 7 تالے ہومن، ویکھن والا بھی کوئی نہ ہوئے، وقت دی ملکہ ہوئے، دوپٹہ اتار کے تے وغلقت الابواب وقالت حیت لک، تے قرآن کہندہ ہے وقالت حیت لک، یوسف دے قریب آکے کہنے لگی بے یوسف جلدی کر، اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ، فرمایا اللہ دی پناہ، اللہ دی پناہ۔ یاد رکھو نیک او نہیں ہوندہ جڑا محفل چتے لوگاں دے سامنے نیک ہوئے، نیک او ہوندہ جڑا تنہائی چکلہ بیٹھا بھی نیک ہوئے۔ میری ملت نوجوانوں اپنی تنہائیاں پا کرو، میرے جملے نو اپنے دل دی تختی تے نوٹ کر کے لے جاؤ۔ تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دے دیئے تے تنہائی دا گناہ انسان نو زوال تک پہنچا دے دے۔ جڑ ویلے زلیخا قریب آئی، ادو اگے کی ہویا؟ پڑھا قرآن کہندے تے ہو گیا سی صاحب چنگیاں پلیاں تقریر لچھے دار کر دے سو اج کیڑے پینڈے پا لیا جے، پر آ جڑا ممبر رسول ہے نا، اے ممبر میرے کل تقاضا کردہ ہے کہ آ جڑے نوجوان ادھی رات رات ڈھلی تے اجے تک سنن لی بیٹھے نے، میں انہاں نو کچھ دے کے بھیجاں، ایک گھر جاون تے انہاں دا بستر تے دل نہ لگے، انہاں دا دل کرے میں وضو کر کے مصلی تے بیٹھ جاواں۔ اللہ کرے میری ملت دے نوجوانوں نو آج اگر آتا لگ جائے۔ ہن زلیخا قریب آئی تے اگے کی ہویا؟ سنو قرآن۔ اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ۔ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لے آؤ، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی، لولا ان رأى برہان ربی، یہ یوسف اپنے رب دی دلیل نہ ویکھ دے۔ او دلیل کی ہے جڑے ویلے زلیخا یوسف دے قریب آئی، اللہ دے نبی نے گھبرا کے دیوار بل ویکھے آؤ، آپ نو دیوار چاپ دے ابا جان حضرت یعقوب علیہ السلام نظری آئے، انہاں اپنے دندا دے نیچے انگلی دبائی ہے، نالے فرما دے نے یوسف پترہ نبی ہے، پتر بھی نبی دے، گناہ نہ کری، پتر نبیاں دی فرشتی چو نکل جائے گا۔ ابا جی نے فرمایا پترہ دوڑ جا، پترہ دوڑ جا۔ اللہ دے نبی یوسف نے دوڑ لگا دی تھی، تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے، بھیڑ والے پتہ چلی آؤ، پیچھے سائیں جو دے اور بچانے آئی جاندے، پیچھے سائیں جو دے اور تے بچانے آئی جاندے نے۔ مصر دی 7ویں کوٹھڑی چ یوسف ہے تے مرشد تے ابا جی کتھے نے؟ کنان وچ، کتھے کنان تے کتھے مصر، پر ابا جی آگے تے فرمایا دوڑ جا، پڑھے لکھے بیٹھے ہو میں آسان کراں، کمرے نو تالا لگا کے بندہ اس بندے نو آکھے دوڑ جا، وہ دوڑے گا نہیں نا؟ کیوں؟ ان پتہ تالا لگے ہے۔ پر جدو یوسف نو سائیں آکھے نا دوڑ جا تو یوسف دروازے والی دوڑے، کیوں؟ کدے غور کیتا جے بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندا ہے، ماں اچھالے تے بچہ ہسدا ہے، کیوں؟ کیونکہ بچے نو ماں تو یقین ہوندا میری ماں مینوں ڈگن نہیں دینا۔ یوسف نو سائیاں تے ہو رہے کنا کو مان سی کہ سائیاں ڈگن نہیں دینا۔ یوسف دروازے وال دوڑے تے تالے بھی ٹوٹ دے جا رہے، سائیاں بھی مان نہیں توڑے۔
وہ ایک آجڑی پہ بکریاں چارے نا تے اثر تے ڈیگر دا ویلا ہویا تے ایک بکری اجڑ جو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جوگی بکری وچھڑی کے پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈردی ڈردی دور چلی گئی تے انہیں اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی پیچھے دلدل وچ بگیاڑ نے چھلانگ ماری تے او بھی دلدل جو پھس گیا تے بکری بھی پھس گئی تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈب کے ماں بھی مر چلے ہاں تے ڈب کے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہسنی ہے تے بکری کہنے لگی سورج وال ویکھ بگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا اثر ہو گئی تے سورج ڈب چلیا شاماں پہ چلیاں تے دے ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی وے تھوڑی دیر بعد شاماں پہ جانیاں نے میرے مالک میرے آجڑی نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑے چ جا کے بکریاں گرنیاں ہونے دیکھ میں نہیں ہونا ہوں میرے سائنوں میریاں فکرہ لگ جانیاں نے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو کٹ کے لے جانا ہے کہ میں ہسنی ہوں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں نہ جبانوں پتہ چلیا پیچھے سائیں جوندے ہون بچانے آئی جانے لے کہ اپنے سر دا کو سائیں رکھے آجے اپنے سر دا کو سائیں رکھے ہو تاکہ تواڈی حفاظت کرے تانوں گناہاں تو بچا کے رکھے او سائیں رکھے ہو جڑا تواڈے ایمان دی راکھی کرے جدو یوسف تے زلیخا دوڑے نا گل توجہ ہے نا میری بات ستواں دروازہ کھولیا تے یوسف نکلے نا تے اس طرح کر کے زلیخا نے پیچھے پکڑیا اس طرح یوسف دی قمیض پھٹ گئی پیچھے یوسف نے وکھیا تے سامنے زلیخا دا شوہر عزیز مصر کھڑا انہیں اس طرح کر کے نا شک دی نگاہ نال یوسف تے زلیخا وال وکھیا تے زلیخا نے یوسف وال اشارہ کر دیتا انہیں میری عزت حملہ کی تے معاذ اللہ عزیز مصر نے جدو یوسف وال وکھیا تے قریب ایک پگوڑا تے اس پگوڑے چ چھوٹا جہا بچہ چند دن دا تے جھولا پیا جھولے اللہ دے نبی یوسف علیہ السلام وہ بچے والی اشارہ کر کے فرمان لگے اوے بچیا او میری گواہی دیو سچا کون ہے تے جھوٹا کون ہے تے چند دن دا بچہ پنگوڑے چی بول پیا بول کے پتہ کی کہنے لگا جے تے قمیص سامنے پھٹی ہے پھر زلیخا سچی ہے تے جے کرتا پچھوں پھٹے ہے پھر یوسف سچا ہے کہنے لگا کہ بجائے بے کہ دیکھو نا زلیخا دے قریب جو یوسف آئے تے زلیخا اپنے بچن واسطے حملہ کیتا تے قمیص سامنے پھاڑی تے جے یوسف دوڑے نے تے زلیخا نے پچھو پھڑے آئے تے پھر پچھو پھٹی گئے تے پھر یوسف سچے نے انہیں بیکھیا تے قمیص پچھو پھٹی سی انہیں آکھا یوسف سچے پھر بھی یوسف نے جیل چ قید کر دیتا ایدہ مطلب ہے کدے کدے سچے بھی قیدی ہو جاندے نے سچے بھی کدے کدے قیدی ہو جاندے نے میری ملت دے نوجوانوں حضرت یوسف جدو مصر دے بادشاہ بنے نا مصر دے بادشاہ قید پہ گیا لوگوں نے کھانوں نہیں ملدا لوگ آندے نے مال جمع کر دینے تے گندم تے دانے لے کے جاندے نے ایک نوجوان آیا تے انہیں آ کے عرض کی تھی میری اتنی فیملی ہے تے میں بھی دانے دیو آپ نے دے حصے دے مطابق دیتے تے انہیں آکھیا میری فیملی دے مطابق دانے تھوڑے نے میں ہور دیو فرمایا پتر جڑا حصہ بندا میں تینوں دے دیتا ہے انہیں اس تو زیادہ نہیں دینا انہیں آکھیا اللہ جپال جڑی میں تانوں گل سنانی ہے نا وہ گل سن کے تساں مینوں میری مرضی دا دینا ہے فرمایا گل سنا انہیں آکھیا یاد ہے جدوں زلیخا تواڈے پیچھے دوڑی سی فرمایا یاد جو تواڈی قمیض پھٹ گئی فرمایا یاد ہے پگوڑے چ ایک بچہ سی فرمایا یاد ہے جے تساں انہوں اشارہ کیتا فرمایا یاد جو سو بچے نے پنگوڑی توڑی گواہی دیتی فرمایا یاد ہے کہنے لگا او بچہ میں ہی ہاں او بچہ میں ہی ہاں اللہ دے نبی یوسف دی چیخ نکل گئی رو کے فرمان لگے خزانے دے بوئے کھول دیو جو چاہتا انہوں دے دیو وہ اپنی مرضی دا لے کے ٹر گیا اللہ فرمایا یوسف جڑے تیریاں پاکیزگیاں دیاں گواہیاں دے وے تو انہوں او دی مرضی دا دینا ہے تے جڑا میری پاکیزگی دیاں گواہیاں دے وے پھر میں انہوں اپنی مرضی دا دینا میری ملت دے نوجوانوں جے تسی چاہتے ہو رب تواڈی مرضی دا دے وے پھر انج کرو اپنے رب نال یاری لا لو اتھے ہر جتنے بھی نوجوان تے بزرگ نے ہر ایک دا دل کردا میں جو چاہواں اوہی ہو جائے میں جو منگاں اوہی مل جائے میں جو چاہواں اوہی ہو جائے ایک کلیہ کوئی بڑا ڈاڈا نہیں ہے بڑا سوکھا جا کلیہ ہے جڑا اللہ والے دی سمجھے چاہ گیا میں تو انہوں سمجھا جاواں کسی صوفی دی زبان ہے یاد رکھیو مڑ یاد رکھیو اللہ فرماندہ بندیا جو میں کہنا وہ تو کری جا پھر جو تو آکھیں گا وہ میں کری جاواں پر شرط ہے پہلے تو وہ کر جو میں کہنا
تو او کر جو میں کہنا